فارغ صاحب تھوڑے حوالے نات کرنے پہ جی کیونکہ سارے نال فارغ صاحب مولانا صاحب بیٹھن تو یہ وجہ کو اساں کی ضرورت ہے قادر گزارے بالکل سبحان صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سن عرض مری دل بروے کدیا میں کملی دے گھر میں او کدیا میں کملی دے گھر میں اساں چھڑنا تیرا در نہیں تیرے قدماں دے وچ مرنا او تیرے قدماں دے وچ مرنا تواڈی دید ساڈا حج وے یا رسول اللہ تواڈی دید ساڈا حج وے تساں ولیاں دے ہاتھ لجوے او تساں ولیاں دے ہاتھ لجوے کٹ